الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نے سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب الاحترام معزز و محترم اہل علم حضرات نعت خانان شیر لسان بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ عرس مبارک دی تقریب سعید حضور ولی کامل صوفی باصفا پیر طریقت رہبر شریعہ جنابی صوفی غلام رسول صاحب رحمت اللہ تعالی علیہ جنہاں دے سالانہ سال ثواب اور عرس مبارک دی تقریب میں اور احباب حاضرام اج دی اس محفل مبارکہ دے بانیان محترم المقام جنابی چودھری محمد آصف صفرا صاحب اور انہاں دے برادر مکرم جنابی چودھری محمد کاشف صفرا صاحب اور دیگر تمام معاونین میں شکر گزاراں تمام انتظامیہ دا جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا منوں اور آپ احبابنوں نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا اللہ کریم رمضان المبارک دیاں ان مقدس اور محترم راتاں دے اندر ساڑی اس حاضرانہ حاضرینوں قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے صاحب عرس بزرگاں دے اللہ درجات دی بلندی فرمائے رات زیادہ گزر گئی تھوڑی باقی ہے سحری دا وقت بھی بالکل قریب ہے اور میں کوشش کرنی ہے کہ تھوڑے وقت سے زیادہ باتاں ہو جان ماڈرن ساؤنڈ سسٹم دی تمام انتظامیہ مدینہ ویڈیوز والے اور دیگر تمام انہاد معاونین اس محفل مبارکہ واسطے بڑیاں کاوشاں پیش فرمایا اللہ کریم انہاں دی کاوشاں بھی قبول فرما کے اجر عظیم عطا فرمائے حاضرین محتشم قرآن مجید دی سورۃ البلد دی 3 آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا
ان آیات وچ رب تعالی نے ارشاد فرمایا لا اقسم بهذا البلد، ارشاد فرمایا کہ مینوں قسم ہے اس شہر مقدس دی۔ اللہ نے شہر دا نام نہیں لیا، بس ارشاد فرمایا کہ مینوں اس شہر مقدس دی قسم ہے۔ علماء اختلاف کی مکہ المکرمہ دی قسم اٹھائی کہ مدینہ المنورہ دی قسم اٹھائی۔ شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ اختلاف مکایا تے آپ نے ارشاد فرمایا چونکہ سورۃ البلد مکہ چ نازل ہوئی، اس واسطے اللہ کریم مکہ المکرمہ دی قسم اٹھا رہی ہے۔ علماء اختلاف بنیا کہ پھر مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے، تو آپ نے یہ بھی اختلاف مکایا تے ارشاد فرمایا کہ قسم تے رب تعالی نے مکہ دی اٹھائی مگر افضل مدینہ ہے۔ بھائی میرا خیال ہے تسی جاگ رہے ہو، ہن تے روزہ نہیں ہے، اجے تے روزہ رکھن دا وقت آ رہا ہے، اور ماشاءاللہ مینوں بڑ صاحب کہہ رہے سن کہ لنگر دا بھی بڑا سونا اہتمام ہے، سحری دا انتظام کیتا گیا ہے، تو سحری انشاءاللہ کر کے جاواں گے۔ میں کوشش کرنی ہے کہ آپ احباب دے ذوق دی گفتگو ہو جائے۔ مینوں پتہ تسی ساری رات بیٹھے ہو اور ذکر بھی حضور دا سن رہے ہو، بڑی روحانیت والی محافل ہوندیاں اور عرس مبارک دی تقریب ہے۔ شکر کرنے ہیں کہ اللہ کریم نے یہ سعادت نصیب فرمائی کہ ولیاں دے ڈیریاں تے ولیاں دے عرس تے اوہی کم ہو رہے جڑا ولی آپ کر دے رہے ہیں، جو بزرگ آپ کر دے رہے ہیں۔ ہن میں آج چونکہ میرے ذمہ عنوان بٹ صاحب نے لگائے کہ عظمت باپ بیان کرنی، باپ دی شان، ماں دی شان چونکہ تسی سن دے رہندے ہو، اج میں تہانوں باپ دی شان سنانی ہے ان آیات بینات تحت، اور کوشش یہ کرنی ہے کہ بس شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ آج کوئی ماں باپ دا گستاخ اپنے والدین دا با ادب ہو جائے تو اے محفل کروان والے اور ساڈا آن والیاں دا تے بیان کرنے والے دا سارا آنا جانا قبول ہو جائے۔ تسی ایک باری والا اچھا جو سبحان اللہ بولو، میں تانوں پھر واپس لے چلا۔ بھائی جڑے ذوق تانوں پتہ میرا بھی میں کہڑے ذوق والا تو تہاڈے ذوق دا مینوں پتہ ہے، میں وہ گفتگو کرنی ہے جڑی تہاڈے والی ہے، تساں کوشش کرنی ہے کہ تسی میرے والا ذوق بیان کرو، میں تانوں جلدی جلدی مدینہ منورہ دیاں فضاواں چ لے چلاں۔ اس طرح دی سبحان اللہ کہ اگلے سال تک بلو چک دی اس عرس مبارک دی تقریب تک تہاڈیاں بلو چک دیاں فضاواں تہاڈی سبحان اللہ دی آواز نال گونجدیاں رہن۔ تھوڑا اور زور لگا کے بولو، جڑا ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے چک کے بولو سبحان اللہ۔ علامہ شیخ محقق نے ارشاد فرمایا کہ قسم اللہ نے مکہ دی اٹھائی ہے مگر افضل مدینہ ہے۔ پوچھا کہ اگر اللہ قسم مکہ دی اٹھا رہے تو مدینہ کی میں افضل ہے؟ اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید اندر مکہ دی قسم اٹھائی، تو شیخ محقق نے ارشاد فرمایا کہ یہ جواب اگلی آیت پاک وچ آؤ ذرا قرآن پوچھے کہ یا اللہ تساں مکہ دی قسم اٹھائی تھی کیا اس واسطے کہ اتھے بیت اللہ ہے، اتھے مسجد حرام ہے، اتھے لوگاں دا حج ہوندا ہے، اتھے صفا تے مروہ منا مزدلفہ عرفات مقام ابراہیم آب زمزم ہے۔ اللہ فرمائے ساری چیزاں اپنی اپنی جگہ تے بڑیاں محترم نے، بڑیاں مکرم نے، مگر میں مکہ دی قسم کسی اور وجہ تو اٹھا رہا ہوں۔ وہ وجہ کیڑی ہے؟ پڑھا قرآن بھائی، بلند آواز نہ سارے نوجوان بولو سبحان اللہ۔ اج جنہیں جنہیں باپ دی شان سننی ہے اپنے پتر دا باپ بن کے میری گل نہ سنے آجے، اپنے باپ دا پتر بن کے گل سنے آجے۔ اج میری تقریر نو اپنے باپ دا بیٹا بن کے سنے آجے، پھر انشاءاللہ تو میری تقریر دی سمجھ بھی آ جائے گی اور انشاءاللہ دل تے اثر بھی کرے گی۔ اللہ کریم نے رجا فرمایا ان اول بیت یودی للہ للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ نے ارشاد فرمایا بیت اللہ بھی بڑی عظمتاں والا مگر میں کعبے دی وجہ تو مکہ دی قسماں نہیں اٹھا رہا، عرض کیتی یا اللہ کیا مقام ابراہیم دی وجہ تو قسم اٹھا رہا۔ اللہ فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی، اللہ نے فرمایا مقام ابراہیم بھی بڑی عظمت والا مگر میں ادی وجہ تو بھی مکہ دی قسم نہیں اٹھا رہا، عرض کیتی یا اللہ کیا صفا تے مروہ دی وجہ تو مکہ دیا قسمیں اٹھا رہے ہیں۔ اللہ فرمایا ان الصفا والمروہ من شعائر
شعائر اللہ اللہ نے فرمایا صفا مروا بھی میری نشانیاں انہاں دی وجہ تو بھی میں مکہ دی قسم نہیں اٹھا رہا عرض کی تھی یا اللہ ہن کیوں مکہ دی قسم اٹھا رہا اللہ فرمایا وانت حل بهذا البلد اللہ فرمایا ماذا دینا نوالیا اس شہر دیا گلیاں نے تیریاں تلیاں چم لیاں نے قسماں چکنیاں پہ گئیاں اس شہر دیا گلیاں نے تیریاں تلیاں چم لیاں نے ہن میں قسم اس واسطے اٹھا رہا کہ اس شہر دی گلیاں نے میرے محبوب دیاں تلیاں نو چم لے آئے اللہ فرمایا میرا یار وسط ہے اس واسطے میں مکے دی قسم اٹھا رہا اس بات ہے جی کہندا ہے کملی والے دے راواں تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاوندا گیا او دی عظمت نو بندے تے مننا ہی سی او دی عظمت نو بندے تے مننا ہی سی او تے پتھراں نو کلمہ پڑھاوندا گیا ایسی میرے آقا بھی ڈورے حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرما دیں ایک دل کملی والے صحابہ دے نال گلی چ جا رہے حضور نے بھی کیسا کدے دائیں کدے بائیں بڑی حیرانگی نال ویکھ لے سرکار نے فرمایا صحابہ خیر عرض کی تھی ماں دے نانا والے آؤ کسے دیا رون دیا باتائیں ہوندیاں نے رون والا نظر ہی نہیں آ رہا فرمایا صحابہ جے تسی آکھو میں دساں مدینے دیا گلیاں چ کون پیا روندا ہے عرض کی تھی ماں بات بہوا تسی فرما دیو فرمایا صحابہ اے رون والے انسان نہیں مدینے دی گلی دے دو پتھر پہ روندے نے عرض کی تھی سنیا کیوں روندے نے فرمایا ایک پتھر رو کے دوسرے نو کہندا ہے دلیا ہٹ جا جاندی واری یاد قدم تو چومے سن آندی واری مینوں چوم لین دے او جیڑی راواں چ گزر جاوے پتھر رو کے او دا کلم پڑھ دینے او دے قدماں دا بوسہ لین واسطے پتھر بھی ترس دینے کھائی قرآن کھا کے گزر کی قسم اس کفے پاک کی حرمت پہ لاکھوں سلام بیٹھ جا پتر بس کرو بیٹھ توجہ بس بھئی تقریر ور کھائی قرآن کھا کے گزر کی قسم اس کفے پاک کی حرمت پہ لاکھوں سلام یہ میرے نبی دے پیران دی مٹی ہے نا اللہ نے قرآن مجید چ فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا سورۃ العادیات دے اندر رب تعالی نے ارشاد فرمایا مینوں قسم ہے گھوڑیاں دی جدوں دوڑ دے نے فرمایا جدوں گھوڑا دوڑ دے انہوں جڑا سانس آتے جا رہے اللہ فرمایا دی سمجھ جڑی ہوا آتے جا رہی مینوں اس ہوا دی قسم ہے اللہ فرماتا جدو قرآن فرمایا جدو گھوڑے دا سم پتھر دے وجہ دا وچو چنگیاڑی اڑ دی اللہ فرماتا مینوں چنگیاڑی دی قسم ہے فرمایا جدو گھوڑے دا سم زمین تے لگ دے تے وچو دھوڑ دے ذرے اٹھ دے مینوں اس دھوڑ دے ذریاں دی قسم ہے عرض کی والا ذکر اللہ اکبر ایڈا بڑا رب ہو کے تے گھوڑیاں دے پیراں دیاں دھوڑاں دیاں قسماں پہ چکنا ہے اللہ فرمایا کوئی عام گھوڑے نے یا اللہ کیڑے گھوڑے نے فرمایا اے او گھوڑے نے جنہ تے نبی دے صحابہ بیٹھ کے جہاد کرن جاندے نے عرض کی تھی یا اللہ پھر بھی ہن تے گھوڑے تے جانور رب ہو کے گھوڑے دے پیراں دی قسماں دی تھوڑا دی قسماں اٹھا رہے ہیں اللہ نے رجا فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا اللہ نے فرمایا میں نہ دے پیراں دیاں دھوڑاں دیاں قسماں نہیں چکدا عرض کی اللہ وجہ کی ہے فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نال سم دا تعلق گھوڑے دے پیراں نال پیراں دا تعلق گھوڑیاں نال گھوڑیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق گھوڑے دی کمر نال کمر دا تعلق کاٹھی نال
کاٹھی دا تعلق صحابی نال صحابی دا رشتہ محمد نال قسماں چکنیاں پہ جاندیاں بلو چک والے تو قرب و جوار تو آمن والے منو سچی دسے آجے جیڑے رب نو صحابہ دے گھوڑے دے پیر دی دھوڑ ایڈی سونی لگ دی اور رب نو محمد دے پیران دی دھوڑ کنی کو سونی لگ دی ہوئے گی رب نے اسے شہر پورے دی قسم اٹھا لی فرمایا محبوبہ میں نو پورے شہر دی قسم ہے جتے تو پہ وسنا ہے ہیرا ہوئے نا انگوٹھی چلگے آتے ہیرے دی قیمت ہوئے 1 کروڑ سپرا صاحب او ہیرا جیڑی انگوٹھی تے لگ جاوے او انگوٹھی کروڑ دی او ہیرا جیڑے لاکٹ تے لگ جے او لاکٹ کروڑ دا او ہیرا کروڑ دا جیڑی تجوری چ رکھیا جاوے او تجوری کروڑ دی بن جاندی پتہ لگیا کہ قیمت انگوٹھی لاکٹ یا تجوری دی نہیں قیمت ہیرے دی ہے جتھے فٹ ہو جائے او دی قیمت بدل دیندا ہے نہ مکہ دی فضیلت ہے نہ مدینہ دی فضیلت ہے فضیلت ہے یار دے قدمہ دی جتھے لگ جان اوہی فضیلت والا ہو جانا ہے علماء نے فرمایا جب تک حضور مکہ وسدے رہے مکہ افضل ہے جدو مدینے آگے مدینہ افضل ہے جی او ماہی میدان بدر چٹور جائے پھر اس ویلے بدر افضل ہے جدو میدان احد چوے تے پھر احد افضل ہے جدو زمین دے فرش تے ہوئے پھر زمین افضل ہے جدو سانے جوڑے رب دے عرش تے چڑھ جاوے پھر عرش افضل ہے تے جدو ماہی قبر چ چلا جاوے او قبر خدا دے عرش تو بھی افضل ہے کیوں کہ قیمت وے محبوب دی او جتھے چلا جاوے اللہ نو وہی جگہ سونی لگ دی نوجوانوں پہلے تے رب تعالی نے اپنے محبوب دے شہر دی قسم اٹھائی اگے رب نے 2 قسماں ہور اٹھائیاں پڑھاں قرآن بھائی آج تواڈی تقریر وال توجہ نہیں ہوتی جڑی میں چاہنا بھائی دل دے کن کھول کے بچیاں نو کوشش کرو تھوڑا کنٹرول کر لو نہ سارا معاملہ ٹھیک ہو جائے گا بچیاں نو بٹھا لو اللہ نے 2 قسماں ہور اٹھائیاں رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ میں بھئی دنیا دار اسی منو کو کہے نا کہ اسی صاحب سٹینڈ دی قسم اٹھاؤ میں نہیں اٹھاندا اتا ممبر رسول نہ کوئی عام کرسی ہوئے تے منو کو کہے اسی صاحب کرسی دی قسم اٹھاؤ میں نہیں اٹھاواں گا منو کہے اسی صاحب کوئی لائٹ دی قسم اٹھاؤ تے میں کیوں اٹھاواں اسی دنیا دار عام چیز دی قسم نہیں اٹھاندے تھانو جدو قسم اٹھاواں دی لوڑ پوے اسی یا اللہ دی قسم اٹھانے ہاں تے یا کلام اللہ دی قسم اٹھانے ہاں بلو چک والیو اسی دنیا دار عام چیز دی قسم نہیں اٹھاندے تے جدی قسم ہی رب چکے وہ کتنی خاص چیز ہوئے کہ جدی قسم رب اٹھا رہے اللہ نے رجا فرمایا وَبَالِدِ وَمَا وَلَدْ اللہ نے رجا فرمایا منو قسم باپ دی منو قسم دے پتر دی علماء نے فرمایا کیڑا باپ کسی نے آکھیا ابو البشر آدم علیہ السلام دی قسم اٹھائی کسی نے آکھیا اللہ نے حضرت نوح علیہ السلام دی قسم اٹھائی کسی نے آکھیا جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دی قسم اٹھائی کسی نے آکھیا نوانا کائنات دے اندر عبداللہ ورگا باپ کوئی نہیں محمد ورگا پتر کوئی نہیں اللہ نے کملی والے تے باپ دی قسم اٹھائی مگر مفسرین فرما دین کہ میں اللہ نے شہر دا نام نہیں لیا اللہ نے کسے باپ دا بھی نام نہیں لیا اللہ نے فرمایا والد فرمایا منو قسم باپ دی منو قسم باپ دی اللہ نے کائنات ہر باپ دی قسم اٹھا لئی دنیا والی ہوئے اسیام چیز دی قسم نہیں اٹھا دے او کتنی معدد چیزاں جنہ دیا قسم رب آپ ہی اٹھاوے پورا قرآن پڑھ کے بیخ لو اللہ نے قرآن چ ماں دیا شانہ تے بڑیاں بیان کی دیا اللہ نے قرآن چ کدھر ماں دی قسم نہیں اٹھائی پر جدوں آئی چٹی داڑھی والے بابے دی واری اللہ نے فرمایا والد فرمایا باپ تیرائی ادا حیا کری باپ تیرائی قسم رب پہ چکدائی حیا کری باپ تیرا ہی تو دی قسم میں رب پہ اچانا
اللہ نے دسیا تیرا باپ ایڈی عظمت والا ہے کہ رب رب ہو کے دی قسم چکدا ہی الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے بناس دی سین دے گہرے تک سارا قرآن بار بار پڑھ کے دیکھ لو ماں دی قرآن چ رب نے کدھر قسم نہیں اٹھائی جدو آئی نا تیرے باپ دی واری تے رب رب ہو کے کہہ رہا بابا لد مینوں قسم باپ دی قسم باپ دی آ نوجوانوں ماں دی شان بڑی سن لئی ماں دی شان ہے بھی بڑی یقین کریا جے ماں ایڈی عظمت والی اللہ نے ہستی پیدا کیتی ہے میں تے اکثر کہنا بچہ ستا ہوئے نا تے ماں اس بچے ستے تے اپنا گندا جا دوپٹا دے دے تے بچے نو یہ لگتا جی میں خدا دیا رحمتاں چھاں کر دیتی ہے اور رومی تے رازی تے غزالی تے سادی دے نغمے وچ او لذت کتھے جڑی ان پڑھ تے جاہل جی ماں دیاں لوریاں وچ لذت ہوندی ہے یقین کرو ماں دی عظمت بڑی تیرے میرے آقا علیہ السلام نے فرمایا الجنت تحت اقدام الامہات فرمایا جنت ماں دے قدمہ تھلے اج لوگ کہندے نبی دیندا کچھ نہیں رب نے جنت سات آسمان تو اتے بنائی پر تیرے نبی نے جنت لیا کہ تیری ماں دے قدمہ تھلے رکھ دیتی تو اجے بھی کہنا نبی کچھ نہیں دیندا اس نبی نے جنت تیری ماں دے قدمہ چ لیا کے رکھ دیتی جنت ماں دے قدمہ تھلے پر جدو آئی نا باپ دی واری کولینڈ والی نے فرمایا ماں دے قدمہ والی جنت دروازے نے فرمایا کسی نے جنت دا درمیانی دروازہ دیکھنا ہے کسے بہشتی دروازہ دیکھنا ہے عرض کی تھی مدینے والیا بھی کھا دے فرمایا جنت ماں دے قدمہ تھلے وے جنت دا درمیانی دروازہ تیرا باپ ہے اج لوگ کہندے بابے فرید نہیں پاک پتنے چ بہشتی دروازہ کی میں بنا لیا جنت آسمانہ تے دروازہ پاکستان کی لین آیا میرے نبی نے دسیا تینوں ایک بہشتی بوا نہیں کھلون دیندا نہ محمد گھر گھر بہشتی دروازہ بناؤ چلے آؤ میرے کریم نے فرمایا تیرا باپ جنتی دروازہ ہی آؤ نوجوان اپنی ماما نو گالاں کڈن وال اپنے باپ نو دھکے مارن وال اپنے باپ دے مرن دیاں دعاواں کرن وال اپنے سینے وچ اپنے پیواں دا بغض رکھن وال اج نویاں گڈیاں لے کے انہاں تے لکھ دیو یہ سب میری ماں کی دعا ہے اپنی کوٹھی بنا کے لکھ دیو ماں کی دعا جنت کی آواز اس ویلے تانوں کدے باپ دا چیتا نہیں آیا پر آ میں تینوں ماں دی شان سنن والے اج میں تینوں وڈیرے پیو دی شان سناواں او باپ جڑا ساری رات تیرے واسطے فیکٹریاں چ ٹائم لگاوے او تیسری منزل تے گو تے چڑھ کے اٹاں لاوے میرا پتر اسی وچ سو جائے میرے پتر نو کدھرے گرمی نہ لگے عید آن والی سارے نو اپنی فکراں پیو نو پتراں دے کپڑیاں دی فکر لگی ہے اج باپا نو اپنی اولاداں دے کپڑیاں دی فکر لگی او باپ جی دا کدے تو حال نہیں پوچھیا او باپ جی دے کول کدے بیٹھن واسطے تیرے کول ٹائم کوئی نہیں آ میں تینوں اس باپ دی شان سناواں تیرے تے میرے آقا نے فرمایا بہشتی دروازہ تیرا باپ ہی فرمایا جے رب دی جنت وچ جانا ہی صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھیا کر میرے تیرے آقا نے ارشاد فرمایا جڑا نوجوان صبح اٹھ کے خوشی ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے فرمایا جڑا بے باپ دا چہرہ ویکھ کے مسکرا پے اس نوجوان دی گل نہیں جڑا چوکا چ کھلو کے ساری رات یاراں نال جاگدا ہے جڑا اپنے یاراں نال ہوٹلی کردا ہسدا تے کھیڑدا پر جدوں گھر آوے ماں بلاوے متھے تے اڑی پا لوے جدوں باپ پوچھے کتھوں آیا ہے اپنے باپ نو تڑی لے کے پہ جائے اس نوجوان دی گل نہیں جدے ماں پیو دے دکھ نال روندے نے میں او دی گل پیا کرنا جدے بارے تے میرے آقا نے فرمایا جیڑا میرا غلام صبح خوشی ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے باپ دا چہرہ ویکھے دے چہرے تے مسکراہٹ آ جائے فرمایا میرا رب او دے نام اعمال دے اندر ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا لکھاں حاجی عمرہ کرن گئے چیمہ صاحب عمرہ کر کے آئے ہو تازہ انہاں نو پوچھ لو تے جاؤ سیالکوٹ دے ایئرپورٹ تے کھلو جاؤ
جتنے عمرہ کر کے آ رہے ہیں جتنے حاجی آمن کے پوچھا جے حاجی صاحب لکھا روپیہ لگا کے گئے سو اتھے گرمیاں چ جا کے کعبے دا طواف کیتا جے زیارت کرن واسطے کئی میل پہاڑیاں تے چڑھ کے آئیو حاجی صاحب دکان مکان اولاد دی جدائی برداشت کر کے آئیو آن لگیا سرٹیفکیٹ کوئی سعودی عرب والے دیتا ہے کوئی سند کوئی گارنٹی کہ جاؤ حاجی صاحب تو حج قبول ہو گئے عمرہ کرنے والا مقام حاجی حاجت کتاب کعبے دا طواف کرنے والا آکھے گا جی میں کر آیا اے اللہ نو پتہ ہے میرا حج قبول ہے کہ نہیں گارنٹی کوئی نہیں پر آ تیرے میرے نبی نے فرمایا کعبے گیا تیرا حج ہورے قبول نہ ہوئے گارنٹی کوئی نہیں فرمایا آ مدینے والے محمد تو گارنٹی لے لے گارنٹی لے لے فرمایا صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرایا کر رب تینو قبول حج دا ثواب دے گا سن کے نہ تے کسی عرض کیتی کملی والے جڑا روز باپ نو 2 باری ویکھے تیرے میرے نبی نے ارشاد فرمانو 2 حجاں دا ثواب یہ نہیں فرمایا جڑا سویرے اٹھ کے باپ دے قدم دباوے حال پوچھے بابا نو کھانا کھلاوے نانا او دی گل نہیں فرمایا جڑا صبح اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا پوے میرے کریم نے پوچھا کملی والے جڑا روز باپ نو 3 باری ویکھے میرے آقا نے فرمانو 3 حجاں دا ثواب سونے جڑا 4 باری ابو نو ویکھے فرمایا نو 4 حجاں دا ثواب تے فرمایا کیڑی صحابہ 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کو گھاٹا ہے فرمایا سویرے اٹھ کے باپ نو 100 باری ویکھیا کر رب تینو 100 حج دے ثواب عطا کرے گا مینوں پتہ ہے نا گلاں تے سبحان اللہ اوکھی نکلدی ہے کیونکہ بندے نو کیتیاں دا پتہ ہوندا نا پر آؤ اج دل دے دروازے واہ کر لو کھول لو تے میرے دل گلاں نو اپنے دل دی تختی تے نوٹ کر کے لے جاؤ اج سنو حضور دیاں احادیث دا مفہوم کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے باپ دی کی عظمتاں بیان کیتیاں اج جا کے ماں دے قدم تے باپ دے ہاتھ چوم کے راضی کر لے اج جنہاں دے ماپے ناراض نے اج توبہ کر کے جایا جے کہ اپنے باپ نو پیچھا نہیں کرنا باپ اگے ٹردا ہوئے تے باپ نو کدے پیچھا نہ کرے جے باپ دے اگے نہ ٹریا جے باپ بیٹھا ہوئے تے کھڑے رہیا جے باپ کھلوتا ہوئے تے کدے بیٹھیا جے نہ باپ دا کدے نام لے کے نہ پکاریا جے اے باپ دے عذاب وچ کولین دے والی نے جدوں باپ دی عظمتاں نو بیان کیتا سرور کائنات نے فرمایا جدا دل کرے میں صبح اٹھ کے بیٹھا اج میرا رب راضی ہے کہ ناراض اسی نماز پڑھ کے دعا کرنے آؤ ربا راضی ہو جاؤ روزیاں دا مہینہ آ گیا روزہ رکھ کے جڑ ویلے افطاری دا ویلا آوے اسی دعا کرنے ربا روزہ قبول کر راضی ہو جا اسی حج کر کے آخنے ربا اج میرے تے راضی ہو جاؤ میں کعبے دے پردے پھڑ کے لوگاں نوں چیخاں مار کے روندیاں ویکھیا لوگ کعبے جا کے بھی کہندے نے رب راضی ہو جاؤ پر کسے نوں نہیں پتہ رب راضی ہے کہ ناراض امام بخاری رحمۃ اللہ علیہ نے احادیث نقل فرمایا نوجواناں اپنے سینے کھول کے گل سن اپنے دل دے کنا نال گل سن جاؤ میرے آقا نے فرمایا جے کدے تیرا دل کرے میں دیکھا میرا رب راضی ہے کہ ناراض ہے کوئی کسوٹی کوئی ترازو ایسا نہیں جڑا تول کے ناپ کے دسے رب راضی ہے کہ ناراض پر تیرے میرے آقا نے طریقہ دسیا حضور نے فرمایا جے تیرا دل کرے میں بیٹھاؤں تیرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے فرمایا پھر سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ جے تیرا باپ راضی ہے سمجھی تیرا خدا راضی رب فی رضا الوالد فرمایا رب دی رضا باپ دی رضا وچ جے تیرا باپ راضی ہے سمجھی تیرا خدا تیرے تے راضی ہے تے جے تیرا باپ ناراض ہے سمجھی تیرا خدا ناراض ہے نوجوانوں رسول رحمت صلی اللہ علیہ وسلم دے غلاموں باپ دی قدر تے انہوں پوچھو جدا باپ کوئی نہیں یقین کرو جو اسلام نے باپ نے نہیں عظمت دیتی ہے ماں مر جائے او دے واسطے اسلام تے دین اسلام دے اندر کوئی لفظ نہیں پر باپ مر جائے نا تے اس بچے واسطے رب دے قرآن نے یتیم دا لفظ رکھے عربی لغت دے اندر اس بچے واسطے یتیم دا لفظ جدا باپ مر جائے جدا باپ سر دے نہ ہوئے
عرض کری رحمت اللہ علیہ فرماندے نے باغاں دے وچ اے ہریل توتا پھردا ڈالی ڈالی پر جنہ باغاں دے مر جان مالی پھر ڈبے انہاں داوالی جنہ باغاں دے مر جان مالی پھر ڈبے انہاں داوالی اپنے باپ دی قدر کر نہیں تے پوچھو دے کلو جدہ باپ کوئی نہیں ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دے رب دی قسم اٹھا کے کہنا اوے باپ جوندہ ہوئے نا تے بازار دے سارے کھلونے ہی اپنے ہوندے نے جدے تے ہاتھ رکھیے وہی مل جاندے تے باپ ٹر جانا پھر یقین کر یتیم لوگاں دے بچیاں والے ویکھدے نے جنہاں دے باپ جوندے ہون عید آ گئی ساڑی کوشش ہوندی کہ ساڑا بچہ جس کھلونے تے ہاتھ رکھے اسی لے دے جڑا کپڑا استعمال کرے سارے تو سونا ہوئے پر کدے پوچھی یتیم کو لوں اج ماواں بچے نو ای آکھ دیا شام نو تیرے ابو آن گے نا تے تیرے کھان واسطے فلاں چیز لے کے آون گے تیرے پاپا آون گے نا تیرے بابا آون گے میں انہاں کولوں تینوں پیسے لے کے دیواں گی کہ جنہاں دے باپ سر تے نہ ہون انہاں دیاں ماواں انہاں نو یہ تسلی دے ہی نہیں سکدیاں کہ باپ آوے گا تے تینوں لے کے دیواں گی پوچھ کسے یتیم دے دل کولوں نہیں تے باپ دی شان پوچھنیاں پوچھ میرے نبی کولوں کولین والی دے سر ایک دے اندر ایک دن ایک جبو جاؤں نے پتھر مارے کملی بالے دا خون پہ ابک دے سرکار روندے روندے کعبے دے اندر آ گئے سارا دل کعبے دی دیوار میں ٹیک لگا کہ میرے نبی روندے رہے تے رو کے کہنے لگے کعبے والے دیکھ لے تیرے نام پیچھے مارا پیا کھانا میرے آقا سارا دن روندے رہے انما اشکو و بصری و حزنی اللہ میرے آقا سارا دن اپنے رب نو شکایتاں کردے رہے ادھر شام دا ویلا چاچا میر ہم دا شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی امیر حمدہ فرماندے نے رونی کیوں آئی نوکرانی دھاڑا مار کے رون پئی کہن لگی کعبے کلو گزری سا محمد نو نکرے رکھ روندیاں ویکھے آئے چاچے نے پوچھیا کیوں پہ روندا کہن لگی سنے ابو جان نے مارے ہیں امیر حمدہ نے کھانا نہیں کھادا جا کے ابو جان دے ساری چکماؤں نہ ماری او دا سر پھاؤں کے کعبے چ آ گئے کملی والے نہ پڑھ کے سینے نال لایا سونے چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے میرے آقا نے چاچے دے بادو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ جاؤ میں جن کراؤ جی بے کے نہ روندا لوکی میں یتیم سمجھ کے نہ مور دے آج کدے میری بھی ماں زندہ دی میں جن کراؤ جی بے کے کلیا نہ روندا پر میں کی کراؤں میرا باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماں مرے تے بھائی ماں پہ مکی دے آئے تے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشاؤ مک جاؤں دا جے میلا اے باپ مرے تے محمد بخشاؤ مک جاؤں دا جے میلا نوجوانوں جڑے سن رہے ہو سن لو تے جڑے نہیں انہاں نو دس دے آج تیرے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے باپ دیا سی عظمتاں بیان کیتیاں نے کلیجہ پھٹ جاندا ہے جے تسی چاہندے ہو کل نو تہاڈی اولاد تہاڈا ادب کرے پھر آج اپنے ماں باپ دا کر لو حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے تابعی او ہوندے جنہیں کسے صحابی دی زیارت کیتی ہوئے
حضرت ثابت بنانی حضور دے صحابی حضرت انس بن مالک دے شاگرد نے آپ فرماتے نے میں بازار وچ جا رہا تے ویکھیا کہ نوجوان چوک وچ اپنے بڈھے باپ نو پیا مارے لوگ اس نوجوان نو لان تان کر رہے کہ تینوں حیا نہیں چوک وچ بڈھے باپ نو پیا مارنا آپ فرماتے سن میں تابعی ہاں لوگ میری عزت کر دے سن حیا کر دے سن کہ نبی کریم دے صحابہ دا تابعی آپ فرماتے نے میں قریب جا کے اس نوجوان نو جھڑکیا تے ڈانٹ کے فرمان لگے تینوں حیا نہیں پتر ہو کے باپ نو مارنا آپ فرماتے نے باپ وڈیرا اپنے پتر کو نالے مار کھاوے تے نالے رو کے میں نو کہنے لگا ثابت بنانی میرے پتر نو کچھ نہ آکھی حیران ہو کے فرمان لگے بابا پتر کو مار بھی کھانا تو انہوں کہنے بھی کچھ نہیں دیندہ تے وڈیرا جب باپ کہنے لگا ثابت بنانی میرے پتر دا تے قصور ہی کوئی نہیں فرما کیوں بابا کہنے لگا حضور میں بھی اسے چوکچ کدے اپنے باپ نو ماردہ ہوندہ سا اج میرا باپ پتر میں نو اتھر پیا مار دے جیسی کرنی ویسے ہی بھرنی یہ تو چاہنا ہے کہ کل تیری اولاد تیرا ادب کرے اج جدو گھر کم تے جاوے نا تے ماں دے قدم تے باپ دے ہاتھ چوم کے جایا کر یہ باپ یا ماں دنیا تو ٹر گئے نا تے جمعے والے دن تیرے میرے نبی نے فرمایا جڑا ماں یا باپ دی قبر دی زیارت کرے رب دے پورے ہفتے دے صغیرہ گناہ معاف کر دیندا ہے مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے نوجوان دی ہو گئی شادی تے بیوی آگئی گھر اندر بیوی گھر آئی نا اللہ نے بیٹا بھی عطا کیتا ایک دن بیوی خامد دے قریب بیٹھ کے کہنے لگی آ جڑا تیرا باپ ہر ویلے کھانسی کر دے نا کھنگ دا رہن دے ایدی کھانسی کو منو بڑی کفت ہے انہاں میری نگاہاں تو ذرا دور کر دے پتر نے چاندے ہاڑے باپ نو ڈنگراں والے ٹارے چ رکھیا اج بھی معمول ہے یہ کدے غور کیتا جدو تہاڈی چھوٹی عمر ہوندی ہے نا باپ جدو گھر آوے تے تہاڈی باپ دے چہرے وال نگاہ نہیں ہوندی باپ دے ہتھاں وال ہوندی ہے میرا ابو جڑا شاپر لے کے آیا او دے وچ میرے لے کی ہوندا نا اج اسی جدو گھر آونے ساڈے بچے حکیم ارشد صاحب لتاں نوں چمڑ جاندے نے چمڑ جاندے نے تے بچے پہلے پوچھدے نے بابا میرے لیے کی لے کے آئے ہو میں روزانہ جدو گھر تو نکلنا نا شام ویلے تے میرا بیٹا مینوں بیٹی اے کہندے نے بیٹے کے بابا آج میرے لیے فلاں چیز لے کے آنا تے میری کوشش ہوندی ہے کہ میرے بچے جڑی چیز منگن بٹ صاحب میرے نال ہوندے نے انہاں نوں پوچھ لو کہ میں کئی کلومیٹر دا سفر صرف اس واسطے زیادہ کر لینا کہ فلاں جگہ میرے بچے واسطے فلاں اچھی چیز ملے گی جدو گھر ہونے تے بچے ساڑھے شاپر وال اس ہاتھ وال ویکھ دے میرا بابا میرے واسطے کی لے کے آئے تے جدو تو جوان تے تیرا باپ تے ماں وڈیرے ہو جاندے نے جدو تو گھر ہونا پھر او بھی ویکھ دے میرا پتر میرے لیے کی لے کے آیا میرا پتر میرے لیے کی لے کے آیا اج دی بہو پلیٹ وچ تھوڑا جا سالن تے دو روٹیاں رکھ کے نا تے پوترے نو کہندی ہے کہ جا او دادا بیٹھا اونوں روٹی دے کے آ پر رب کعبہ دی قسم ہے جدو تو چھوٹا ہوندا نا تے تیری ماں نے گوشت تے سالن تے بوٹیاں اج چولہے تے ہوندیاں سن تے ماں اس تھوڑیاں جیاں بوٹیاں نرم نرم کڈ کے نا دھو کے دیندی سی میرے پتر نو کدھر مرچ نہ لگے تیرا باپ اپنے منہ دے نال انہاں بوٹیاں نو نرم کر کے تیرے منہ چ رکھدا رہے تے اج تو پلیٹ وچ تھوڑا جا سالن ڈال کے تے ماں تے باپ دے کمرے وچ بھیج دینا کھا لو انج تے لوگ منگتیاں نو بھی نہیں دیندے جنج تو اج اپنی ماں تے باپ نو کھانا دینا اور لوگ منگتیاں نو بھی کدھر بٹھا کے دیندے لوگ سائل تے منگن والے نو کدھر بٹھا کے کھانا دیندے اج ماواں روندیاں تے باپ کرلاندے پر ایتھے لگ اس ویلے پتہ جاسی جدو تو جوان ہوئے تے تیرے پتر جوان ہو گئے نا تے تو وڈیرا ہو گئے مائی نے دو چار دن دیکھے عورت نے کہ میرا خامت روز باپ دی خدمت اور ڈنگراں والے ڈھارے چ بھی کرن جاندا ہے کہنے لگی وے میرے سر دے مالک میرے بارے چ نہیں باپ نے میری نگاہاں تو کدھر دور چھوڑ کے آ مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے پاٹا جا کمبر نال لیا تے باپ نے انگلی نہ لگا کے تے پتر کہنے لگا آؤ بابا جی میں تہانوں ذرا کدھر چھوڑ آواں باپ بڈھا کہنے لگا پترا ہن بڈھے بارے میں کتھے جاواں پتر کہنے لگا بابا تسی نہ جاؤ میں آپ چھڈاں مولانا روم فرماندے نے بڈھے باپ دا بازو پکڑ کے جوان پتر جدو ٹریا نا پاٹا جا کمبل نال لے کے تے چھوٹا پوترا کہنے لگا بابا میں بھی نال جانا او بھی نال ٹریا جا کے جنگل دے درخت دے کنارے تے بٹھا کے نا تے باپ بڈھے دی درخت دے نال ٹیک لوا گئے او پاٹا جا کمبل اپنے بڈھے باپ نو دے کے جدو نوجوان ٹریا نا تے کہنے لگا ابو جی میں کدے کدے پوچھا ناواں گا حال چار قدم اٹھائے تو چھوٹا پوترا دادے کول کمبل کھو کے
انہیں کمبل دے 2 ٹکڑے کیتے، ایک دادے نو دیتا تے ایک اپنے موڑے تے رکھ کے ٹر پیا۔ باپ کہنے لگا پترا تو کی کمبل کرنا ہے؟ اپنے دادے دا کمبل پاٹا انہوں ہور پاڑ دیتا ہی۔ چھوٹا جا بچہ ویکھ کے کہنے لگا ابو اج دادا وڈیرا ہویا تے تسی چھڈن آئے ہو، جدو تساں وڈیرا ہونا تے میں بھی چھڈن ہونا، پھر اے پاٹا کمبل تو ہڈے کم آوے گا۔ اس دن ایک پاٹا کمبل بابا تیرے کم آوے گا، جدو چانا کہ کل نہ تیری اولاد تیرا ادب کرے۔ پھر آج اپنی اولاد دے سامنے آج اپنے بڑھے باپ دا ادب کر، آج اپنے ماں باپ دا ادب کر، پھر کل نو تیری اولاد بھی تیرے ہاتھ چومیا کرے گی۔ اپنے ماں تے باپ دی گستاخیاں کرنا والے ہو۔ سپرا صاحب اج نوجوان سانو سوال کر دے، خطیب صاحب مقرر صاحب تسی تقریر کر دیو، ماں باپ دی بڑی شان بیان کر دیو۔ اسلام دے اندر صرف ماں باپ دی شان نہیں، اولاد دے حقوق بھی ہیں۔ سانو اج یونیورسٹیز اور کالجز دے پڑھن والے نوجوان سانو سوال کر دے، مقرر صاحب خطیب صاحب میں اپنے کلاس فیلوز وچ کھڑا ہونا تے میرا باپ مینوں گالاں کڈ دیندا، میری بےزتی ہو جاندی میرے یاراں دے اندر۔ میرے نوجوان دوست ویل ایجوکیٹڈ انہاں دے سامنے میری بےزتی ہوندی جدو میرا باپ مینوں جھڑکا ماردا ہے۔ میرے واسطے شریعت وچ کی حکم ہے؟ سچی دسیو پڑھے لکھے نوجوانوں، کیا تہاڈی اولاد دے حقوق دے پردے چ اسی تانوں ماں باپ دی گستاخی دی اجازت دے دئیے؟ جاؤ میری پوری تقریر دے وچ اکو میرا جملہ یاد کر کے لے جایا جی، اپنے ماں باپ دی سختی نو سر سٹ کے برداشت کر جانا، اے ماں پیاں دا ادب ہے۔ اپنے والدین دی سختی نو اے اس طرح کر کے برداشت کر جانا، اینو ہی قرآن نے وَبِالْوَالِدَيْنِ احسانہ آکھیا جے۔ یہ چاہتے ہو کہ تہاڈی اولاد تہاڈا ادب کرے تے زمانہ تہاڈے سامنے جھک جاوے، اج اپنے ماں باپ دا ادب کرو، اپنے باپ دا ادب کر۔ کدے غور کیتا جے یار جنت ماں دے قدمہ تھلے تے او مائی جے دے قدمہ تھلے تیری جنت ہے، او ساری عمر روٹی تیرے باپ دی پکاوے، کپڑے تیرے باپ دے دھوے، جتی تیرے باپ دی پالش کرے۔ سچی دس جڑی عورت دے قدمہ تھلے جنت جدیاں او نوکریاں کر دیو بابے دی کنی کوئی شان ہوے گی۔ اوے اپنی جنت دا ادب کرنا ہے، اپنی جنت دی جنت دا بھی ادب کریا کر۔ تیری جنت تیری ماں ہے، پر تیری ماں دی جنت تیرا باپ ہے۔ اپنی جنت دا ادب کرنے والے اپنی ماں دی جنت دا بھی احترام کر۔ جے ماں دے قدمہ والی جنت چ جانے پھر باپ والی جنت دا بھی احترام کر۔ آج گڈیا پیچھے لکھ دو یہ سب میری ماں کی دعا ہے، لکھو لکھ بار لکھو۔ اوے باپ نو بھی یاد رکھیا کرو نوجوانوں، اپنے باپ دا بھی احترام کرو۔ یقین کرو لوگ کہتے ہیں ماں کی دعا ٹھنڈی ہوا، پر او سیانے جنہاں آکھیا نا ماما دیاں دعاواں ٹھنڈیاں ہواواں، انہاں سیانے یہ بھی آکھیا ہے کہ باپ سورج ہوندا ہے، سورج ہوندا ذرا گرم ہے، پر جس دن سورج نہیں چڑھنا اس دن قیامت آ جانی ہے۔ اوے باپ بھی ہوندا ذرا گرم ہے، پر یقین کر پوچھے یتیمہ کولو جدو باپ ٹر جائے قیامت ہی آ جاندی جے۔ او ویڑے ہی اجڑ جاندے، او ویڑے ہی اجڑ جاندے جتھوں باپ ٹر جاندے نے۔ عرب کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں تو بیلی اے سب جگ بیلی، ان بیلی بھی بیلی، سجنا باج محمد بخشاؤ یہ سنجی پئی حویلی، یہ سجنا باج محمد بخشاؤ یہ سنجی پئی حویلی۔ اے میاں صاحب فرما دینے ویر ویراں دے اے بھائی ویری ہوندے ویر ویراں دیاں باواں اے باپ سراں دے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاں، باپ سراں دے تاج محمد ماما ٹھڈیاں چھاواں۔ آؤ حدیث پاک سناواں، اپنے دل دے کن کھول کے سنیا جے نوجوان آ گیا تیرے میرے نبی دی بارگاہ وچ۔
آکے کہنے لگا کملی والے آپ ذرا میرے بڑھے باپ نو تے بلا کے پوچھو کہ میرے نال انج کیوں کر دے، کیس آ گیا تیرے میرے نبی دی عدالت دے اندر۔ نوجوان کہنے لگا کملی والے جدو میں مہینے بعد تنخواہ لے کے آنا نا، میرے ابو میری ساری تنخواہ لے لیندن، میں بھی ہن جوان ہاں، میرے بھی کچھ اپنے اخراجات نے۔ میرے آقا علیہ السلام نے سنیا کہ حضور نے فرمایا جاؤ اس نوجوان دے بڑھے باپ نو بلا کے لے آؤ۔ بلو چک والے، سہوالا والے اور رائے پور تشریف لے کے آنے والے نوجوانوں، جدو تیرے میرے نبی دا پیغام پہنچے نو سبابے نو، اوے آج کسے دا عمرے دا ٹکٹ نکلے، حج دی درخواست منظور ہوئے، مٹھائیاں مردہ میں نو نبی نے بلایا تے جنہوں خبر ملے میں نو واقعی نبی نے بلایا۔ میرے آقا نے پیغام بھیجیا در اس نوجوان دے باپ نو بلا کے لے آؤ۔ بڑھا بابا آیا نا تے لاٹھی ٹیک دا دی کمر جھکی، کمرہ جھک جاندیاں، جدو پتر گستاخ ہو جانا وہ یقین کر انہاں ماں باپ نو ہارٹ اٹیک نہ ہوئے، انہاں دا دل نہ پھٹے تے ہور کی ہوئے، جنہاں نو تلی تے چھالیا مانگو پالیا ہوئے تے او جوان ہون تے اکھاں کڈ کے جدو باپ والے ویکھن اس باپ دا دل نہ پھٹے تے ہور کی ہو جائے۔ بابا لاٹھی ٹیک دا کمر جھکی آیا نا جدو نبی دی بارگاہ وچ، تے بابا کہنے لگا کملی والے انہاں راواں تو قربان جاواں جڑیاں راواں تو تیرا پیغام گیا، کملی والے جان قربان کرنا انہاں ریت دے ذریاں تو جتھوں ماہیا تیرا پیغام کوئی لے کے گیا۔ باپ نے اپنے پتر والے ویکھیا، میرا پتر بھی نبی دی بارگاہ وچ، ہاتھ جوڑ کے تے بابے عرض کی تھی کملی والے میں نو کیوں بلائے؟ سربر عالم نے فرمایا بابا نوجوان تے رکھی لگ دے۔ باپ نے بڑے ناز نہ لکھیا میرا پتر ہے سونیا، پتر ہے کملی والے میرا۔ سربر کائنات نے فرمایا بابا اے تیرا پتر تیری شکایت لے کے آئے، پتر تیرا کہندہ جدو میں مہینے بعد تنخواہ لے کے آواں یا میرے کل مال آ جائے تے میرا باپ میرا مال لے لے دے۔ جدو سربر کائنات نے نہ فرمایا تے باپ تے چیخہ مار کے رو پیا۔ اچانک جبریل امین آگے ترز کی تھی کملی والے اس بابے نے اپنے پتر واسطے اپنے دل چ کچھ شعر لکھے نے، یا رسول اللہ اس بابے نے کہو شعر سنا۔ جدو حضور نے فرمایا بابا میں سنیا تو کچھ شعر لکھے نے اپنے پتر واسطے، ذرا او تے سنا۔ بابے ہاتھ جوڑ کے عرض کی دیا جب من گیا کملی والے مندہ تے ابے کے بھی صاحب آج پختہ عقیدہ ہو گیا تو واقعی سچا نبی ہے۔ عرض کی تھی کملی والے اور شعر تے اجے میں اپنے آپ نو نہیں سنائے، اجے تے سونے میں اپنے دل چی رکھے نہیں، اجے تے میں اپنی زبان پہ بھی نہیں لے کے آیا تے انہوں نے شعرہ دا بھی پتہ ہے۔ میرے آقا نے فرمایا بابا ذرا شعر تے سنا۔ سنو ہن بابے دی کہانی۔ بابا رو کے کملی والے دی بارگاہ جرد کر دیا کملی والے آج تو میں جوان ہویا اپنے شعرہ جو سنا رہے سونے میری شادی ہو گئی، اللہ کریم دی بارگاہ چ میں دعاواں کردا رہیا ربا مینوں پتر عطا کر، اللہ مینوں پتر عطا کر۔ میاں صاحب فرماندے نے سکھ پتراں دی اے بئی ڈاڈی ہوندی، آکھن لوگ سیانے اے میں واؤ نبیاں بھی منگے آئے کر کر عزیر بانے۔ عرض کی تھی کملی والے میں پتر لی دعاواں کر جا رہے آؤ سونے آئے اللہ نے منو ایڈا سونا پتر عطا کیتا۔ عرض کی تھی کملی والے میں جوان میرا پتر میری گودی جو کھیڑ دا سی۔ عرض کی تھی کملی والے اے حسدہ سی میں حسدہ سا سونے روندہ سی میں بھی روندہ رہے آؤ۔ کملی والے آئے مکہ دیاں پہاڑیاں گوانے سونے انہوں سارا دن میں موڑیاں تے چکے پہاڑاں جو پھردہ رہے آؤ سونے میں سارا دن سیران کراندہ رہے آؤ، ساری رات میں دن جاؤ گدہ رہے آؤ سونے آئے بیمار ہوندہ سی۔ کملی والے میں نے دی دوائی دیاں فکران لگ جاؤنی آؤ، کدے کسے حکیم کل لے جانا، کدے کسے طبیب کل لے جانا۔ کملی والے آئے بیمار ہوندہ سی جاؤن میری نکل جاندی سی سونے مرنا سارے آنے میں
ایدی موت دے خوف نال میں آپ ہی مر جاندا عرض کیتی کملی والے آؤ میریاں خوشیاں دے نال لبا بستائیں ہو گئی آؤ یہ جو جوانوں دا جا رہے آؤ میریاں صدرہ جوانوں دیاں جا رہی آؤ کملی والے آ پھر زمانہ آیا میری کمر جھک گئی ایدی کمر سیدھی ہو گئی میرے تے خزاں آ گئی ایدے تے بہار آ گئی عرض کی تھی کملی والے میں بڑے رائے ہو گیا جوان ہویا میری امیداں لگ گئیاں ہن میرا پتر میں نویوں میں کھلاوے گا جی میں نو کھلاندہ رہا ہوں اے میں نویوں میں کما کے دے گا جی میں نویوں اپنیاں کمائیاں کھلاندہ رہا ہوں سونے آ میرے ہوں جی آرام دا خیال رکھے گا جی میں بھی آرام دا خیال رکھ دا رہا ہوں بابے دیاں چیخ نکل گئیاں رو کے کہن لگا سونے پریا جی ہوں بلائے آگے ہیں ایک جبان ہویا منو تک دئی نہیں سونے منو بلان دئی نہیں جنہوں میں مٹھیاں بولیاں بولنیاں سکھائیاں اج میرے نال بول دیں سونے میرا دل کم جان دئی عرض کی تھی کملی والے آؤ اج میرے نال مٹھی بولیاں بول دئی نہیں اج نے جو گائے ہو گئے ہیں نبی دی بارگاہ میریاں شکایتاں پیا کردا ہے عرض کی تھی سونے نہ پتر دا مال کی کرنا ہے عرض کی تھی کملی والے منوں تے لوڑی کوئی نہیں سونے ایدیاں بہنا جبان نے ایدیاں پھپھیاں ہوندی میں شادی کی تھی بیٹھا سونے میریاں بیٹیاں منوں ملن ہوندیاں ایدیاں پھپھیاں میریاں بہنا منوں ملنے ہوندیاں ایدی کمائی جو میں تھوڑا جا حصہ لے کے ایدیاں بہنا تے پھپھیاں نو دے دینا سونے بڑے رائے ہو گئے ہن میں تے کمائیاں نہیں کر سکدا ایدی کمائی جو لے کے اپنیاں بیٹیاں تے بہنوں دیاں خدمتاں کرنا پر کملی والے اج میرا پتر تیری بارگاہ میریاں شکایتاں پیا کردا ہے بابا درداں نال رو رہے ہو صحابہ دیاں چیخاں نکل گئیاں اس بابے نے نگاہ اٹھا کے نبی دا چہرہ ویکھیا میرے آقا انہاں رو رہے سرکار دی داڑھی مبارک ڈھلی ہو گئی صحابہ بھی رو رہے باپ دی داستان سنی میرے آقا نے اٹھ کے اس نہوں جباؤں دا گرے باؤں پکڑ لیا اے نبی جڑا پتھرا مارنا والے نو بھی دعاواں دے بے جدو باپ دی دکھ دی گلی آئی اٹھ کے نبی رحمت نے اس نہوں جباؤں دا گرے باؤں پکڑیا بڑے غصے دے نال حضور نے دا گرے باؤں جھوڑا مارے آؤ میرے آقا نے فرمایا نہوں جبانا سن لے اپنے باپ دیاں شکایتاں کرنا والے آؤ فرمایا انتا و مالکا لی ابی کا فرمایا یاد رکھی نبی دی بارگاہ کیس لگ آئے فرمایا رب دی عدالت دے جج دا فیصلہ ہے تو بھی اس بابے دائیں تیرا مال بھی تیرے باپ دا تو بھی باپ دا تیرا مال بھی باپ دا سرکار نے گرے پان پکڑ کے ججوڑا ماریا تو کون ہو میں مہینے بعد تنخواہ لیا کہتے اپنے باپ نو 1000 2000 ماں نو 1000 دین والا تے حصے کڈن والا نا فرمایا انت و مالک لی ابیکا اپنے باپ دا حصہ اپنی تنخواہ چوں نہ کڈ اپنی تنخواہ لیا کے رکھ باپ دی تلی تے او پیواں نے پتراں دے پیسے کی کرنے ہوندے ایک باری باپ دی تلی تے اپنی تنخواہ رکھ کے نا تے پھر کہے ابا جی اے دے چ جڑا میرا حصہ ہے نا وہ مینوں دے دیو ماں پیاں دے حصے نہ کڈیا کر ماں پیا کول اپنا حصہ منگیا کر کیونکہ تو تے تیرا مال تیرے باپ دا ہے آخری گل 100 ہاتھ رسا تے گنڈ سرے تے جے چاندے ہو کل تہاڈیاں اولاداں تہاڈا ادب کرن پھر آؤ اپنے ماں باپ دے ہاتھ تے قدم چومیا کرو رمضان شریف دے اس معزز اور محترم ماہ مکرم دے اندر آج اس مبارک گھڑی دے اندر تے مبارک اور اس مبارک دے تقریب دے اندر اپنے دل وچ عہد کر کے جاؤ کہ اج تو بعد میں اپنے ماں تے باپ نو ناراض نہیں ہون دینا تے جن ناراض نے تے او جویں راضی ہوندے نے اوویں کر لو ماں پہ راضی تے رب راضی تاں ٹھکرائے جاندے ماں پیا نو تڑپاون والے کدے بھی سکھ نہیں پاندے جی انشاءاللہ بھائی صفحہ درست